جڑے گاہک نال دو نمبری نہیں کرتے جو طے کر دیں اور وہ فلا یافتن انہاں دے نام میں نو برینڈ بن گئے برینڈ بن گئے چنے ویچ ویچ کے بندے برینڈ بن گئے بے ایمانی نہیں کی تھی ایمان اصل سمجھ نہیں لگ رہی کہ فلاح دا رستہ ہے کیڑا سن پتہ نہیں کہ سچ بولن دا لطف کتنا ہے اسی یہ جی ازمایا نہیں کہ سچ بولن دے نال سچ بولو گے کسی بھی جگہ تے شرمندہ نہیں ہوو گے دویا نال گل کئی کرنی ہے اگر کوئی بادشاہ امیر المومنین دا شیعہ بھی ہے علی ولی اللہ دا قائل بھی ہے اگر وہ کوئی ایسا کام کرتا ہے تو سنوں باز ہو جانا چاہیدہ ہے میں لکھ جان قربان کرا عزت علی تے جو تو مسجد کوفہ دے بازار چلی آندے اپنا ظاہری شاہی حل چل مت جاندی ہے بازار شرکت کرنا نیاز حسین حل چل مت جاندی ہے بازار علی آگئے علی آگئے اپنے اپنے ترازو ٹھیک کرو اپنے اپنے ترازوان دیٹ کنڈیاں دیٹ لوگ ہاتھ مار دیں بتلے کوئی روڑا بٹا تو نہیں پیا جڑا علی ویکھ لے اور مولا متقیان اجنان کر دے آکے مولا کلنن فقط جس دے میزان فرق ہوئے ہاں جس دے میزان فرق ہوئے ہاں صرف اس دی دکان دے سامنے کھڑے ہوں دے انتے چہرے درم سرخ ہو جاتا ہے بندے ان پتہ لگ جاندے یہ بندہ میزان جو تولے زیادتی کر رہا ہے ہر پہلو تو پورا ہو کے جاسے تاں علی متھے لیسی آئی علی آلے یاد رکھا ہے تے میسم باہے دکاندار ہاں جس دی دکان دے اندر آکے علی باندے آنتے چہرہ گلاب اور کھڑ جاندے ہاں بندے آتے ہیں جی پیچھا غضب نہ کھوندے ہو اتھے آگے کائنات دیا خوشیاں چہرے تے بچا علی فرمیندن میسم دا میزان علی دی طبیعت این مطابق ہے